صہیب کہنے لگا او مکے والے ہو جے تانوں دولتاں نال پیار ہے جے تانوں پیسے نال پیار ہے جے تانوں پیسے نال محبت ہے پھر جاؤ میرا مکان بھی اج تو بعد تواڈے ذمے میری دولت بھی ساری قربان ہے میری زمین بھی تسی لے لو میرے جانور تے میرے ڈنگر بھی تسی لے لو تے اگلی گل سنو میرے دروازے دے نال کھڈا کھٹو اوتھے سونا بھی دبے ہوئے او سونا بھی سارا تسی لے لو مینوں مکے تو مدینے جان دیو آمنہ دے لال نے رات دے وقت سودا کیتے لوگو نبی پاک دے یار رات دے وقت اپنی دولتوں قربان کر کے مدینے دے سفر تے جا رہے ہیں کئی دن گزر گئے نے صبح دا سورج طلوع ہو رہے ہیں آمنہ دے لال مسجد دے اندر بیٹھے ہوئے نے نبی پاک دی نظر پئی ہے سامنے سیدنا صہیب آ رہے نے مسجد قباء وچ بسی قباء اللہ دے پیغمبر تشریف فرمانے آسمان تو جبریل امین آ گئے اللہ دے پاک پیغمبر حق تے آن والے دا بن گئے کہ تانوں سلام کرے لیکن صہیب دی قربانی دے کے آ رہے ہیں خود جا کے صہیب نو سلام کرو آمن دے لال خود بھی کھڑے ہوئے اپنے صحابہ نو نال لیا سامنے صہیب آ رہے ہیں آپ نے فرمایا مبارک ہون میرے یار صہیب مبارک ہون میرے یار صہیب رات دے اندھیرے جڑا تو سودا کر کے آ رہا سے او سودا تیرا اللہ پاک نو بڑا پسند آیا ہے او سودا تیرا اللہ پاک نو بڑا پیارا لگا ہے اکھاں وچوں سونڈل پے آمن لال تسی اوتھے موجود نہیں سو کوئی بھی اوتھے موجود نہیں سی میں جڑا سودا کر کے رات دے اندھیرے وچ کر کے اللہ دے پاک پیغمبر تانوں کیویں پتہ لگ گیا آمن لال نے فرمایا وا صہیب اللہ نو اتنا پسند ہے تیرا سودا ساری دنیا دی دولت قربان کر کے ہجرت کر کے اللہ دی راہ چاہے اللہ نے تیری شان وچ اپنا قرآن نازل فرما دیتا ہے قیامت تک واسطے لوگ آندے رہن گے صہیب دے تذکرے پڑھدے رہن گے صہیب دے تذکرے ہوندے رہن گے اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دی رحمت دے نال سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال آج تساں احباب دے سامنے ایک 15واں خطبہ جمعۃ المبارک پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے دعا ہے اللہ رب العالمین تو اللہ رب العالمین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے ہر پہلو نو ہر حالت نو ہر کیفیت نو سمجھا کے عمل دی توفیق عطا فرمائے پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی علیہ السلام نو جو اللہ رب العالمین نے دین اسلام دی دعوت دے پیش کرن دے ہاں مشکلات اور پریشانیاں آئیاں اللہ رب العالمین نے اس تو بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نو 3 قسم دیاں تسلیاں عطا فرمائیاں تیسری تسلی معراج اور اس دا پس منظر اور معراج کیوں کروائی اس حوالے دے نال پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے قرآن و سنت دی روشنی وچوں اللہ پاک دی خاص توفیق نال کچھ بیان کرن دی سعادت حاصل ہوئی جو آیت پاک تساں احباب دے سامنے مجنا چیز طالب علم نو تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الرسول اے رسول بلغ آپ تبلیغ کرو ما انزل الیک من ربک جو تواڈے رب دی طرفوں تواڈے تے نازل ہوندا ہے اگر تساں اس طرح نہ کیتا فما بلغت رسالتہ پھر اس طرح سمجھ لو کہ تساں اپنی رسالت دا حق ادا ہی نہیں کیتا رہی بات لوگاں دے
دعوت حق دے سامنے رکاوٹاں، مشکلات، پریشانیاں، واللہ یعصمک من الناس، تسی اس بات دی کوئی فکر نہیں کرنی، تسی اس بات دی کوئی ٹینشن نہیں لینی، اللہ پاک تانوں انہاں لوگاں تو محفوظ فرما لے گا، اللہ پاک تہاڈی انہاں لوگاں تو خود حفاظت فرمائے گا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تبلیغ دا سلسلہ مزید تیز کیتا، کیوں؟ اس وجہ تو کیونکہ تین اللہ پاک دی طرفوں تسلیاں بھی نازل ہو چکیاں سن، اور صحابہ کرام دی طرفوں بھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بخوبی مطمئن ہو چکے سن۔ کس طرح کہ او باتاں جو عقل دے اور سوچ دے ترازو وچ تولی نہیں سکدی، جنہاں نوں عقل تسلیم نہیں کرتی، معاشرہ تسلیم نہیں کرتا، رواج تسلیم نہیں کرتا، سوچ وچ بھی جڑیاں باتاں نہیں آ سکدیاں معراج دے واقعات، تے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ نے کیا جواب دیتا؟ کہن لگے کہ جڑی بات تسی کر رہے ہو نا کہ ایک رات وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم اے معراج کر کے آئے، اے گلاں تے اسی پہلے دیاں من چکے ہیں، کیوں؟ کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے جدوں وحی مبارک نازل ہوندی ہے، نبی علیہ السلام ہلے اسی بات کر رہے ہوندے ہیں، آپ فرماندے نے اے ہونے جبریل آیا تے اے گل کر کے چلا گیا، پھر اللہ دا جواب یہ آیا 1 2 سیکنڈ 4 سیکنڈ 5 سیکنڈ 1 منٹ تو پہلے جڑا جبریل آسمان تو زمین تے آ سکتا ہے، پھر پیغام لے کے آسمان تے جا سکتا ہے، پھر جواب لے کے زمین تے آ سکتا ہے، اور رب اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رات دے ایک حصے دے اندر معراج نہیں کروا سکتا۔ اے پہلے ہی اسی باتاں تسلیم کر چکے ہیں۔ نبی علیہ السلام صدیق اکبر رضی اللہ عنہ دی اس تصدیق دے نال بڑے مطمئن ہوئے، اور آپ صلی اللہ علیہ وسلم کو جدوں صدیق آئے، نبی پاک نے واقعہ سنایا، سارا واقعہ سن کے صدیق کہہ رہے سن انتا رسول اللہ، اے اللہ دے پاک پیغمبر تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے رسول ہو۔ جدوں صدیق نے بار بار نبی پاک نے فرمایا کہ تسی اللہ دے رسول ہو، آپ نے فرمایا انت صدیق، اے ابو بکر اج تو بعد تو صدیق ہے۔ یہ باتاں، یہ تسلیاں، یہ اطمینان، اس تو بعد نبی علیہ السلام نے دعوت دے سلسلے نو مزید تیز کیتا۔ قریش نے بات نہ منی، آپ طائف چلے گئے، طائف والیاں نے بات نہ منی، آپ نے دعوت نو چھوڑیا نہیں، آپ نے اور طریقہ کار استعمال کیتا۔ جے میں آج کل کاروباری لوگ ایک کاروبار دے اندر فیل ہو جان، نواں کاروبار شروع کر لینا، بیٹھے نہیں نہ جاندے کا، ایک کاروبار چوں نقصان ہو گیا دوسرا حربہ استعمال کر دینا، دوسری جگہ تو نوکری چوں یا جاب چوں ٹھیک معاملات نہیں چلے، اور جگہ تے جاب کر دینے، اور جگہ تے، یعنی زندگی دے آخری سانس تک کوشش کر دینے اپنے مشن اچ کامیاب ہون لئی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مشن دعوت و تبلیغ سی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی ہر میدان اور ہر مشن اچ کوشش کر دے رہے، نئے تو نیا طریقہ، انہوں نے دعوت نو روکن دے نویں تو نویں طریقے کڈے، نبی علیہ السلام نے بھی اپنے اپنے طریقے نال دعوت جاری رکھی۔ جدوں قریش نے بات نہ منی، طائف والیاں نے بات نہ منی، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے حج دے موقع تے یمن وچوں، مصر وچوں، طائف وچوں اور شام وچوں، فلسطین وچوں، دیگر کئی علاقیاں وچوں، جڑے جڑے یسرب وچوں لوگ حج کرن آندے سن، کافر بھی حج کردے سن۔ یہ پہلے 2-4 خطبات جمعہ میں تواڈے سامنے تفصیلاً نے بات بیان کر چکا۔ یہ جڑے کافر حج کرن آندے سن، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے خیمے چلے جاندے سن رات دے وقت، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم یمن والیاں نو دعوت دیندے سن، شام والیاں نو دعوت دیندے سن، یسرب والیاں نو دعوت دیندے سن۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دعوت دے مشن نو چھوڑیا نہیں، ہر جگہ تے دعوت پہنچائی، لیکن یسربی لوگاں دی طرفوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کوئی اچھا رسپانس نہ ملیا۔ انہوں نے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت پاک دے اتے لبیک نہیں آکھیا۔ یسرب یعنی مدینے والے لوگ، پہلے او دا نام یسرب سی اس وجہ، انہاں مدینے والے لوگاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات تے
لبیک نہیں آکھیا اودیاں کچھ وجوہات سن. پہلی وجہ یہ سی کہ اے جتنے بھی قافلے ہوندے سن سردار دی قیادت دے اندر ہوندے سن اور انہاں دی قیادت جو بھی معاملات ہوندے سن اے سارے سردار نو اختیارات حاصل ہوندے سن. یعنی سردار انہاں نو کپڑا دیندا سی تے کپڑا پا کے طواف کردے سن ورنہ اے ننگے ہی بیت اللہ دا طواف شروع کر دیندے سن. سردار نو اتنے اختیارات حاصل ہوندے سن. انہاں نے سرداراں دے ڈر دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت پاک تے لبیک نہیں آکھیا. اچھا سرداراں نے دعوت کیوں نہ منی؟ سرداراں نے دعوت نو تسلیم کیوں نہ کیتا؟ حق واضح ہو چکا سی، نشانیاں واضح ہو چکیاں سن اور اسے سال ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چاند نو 2 ٹکڑے کر کے بخایا سی. اے اکھاں نال ویکھ کے اے پھر بھی دعوت نو کیوں نہیں سن من رہے؟ اس وجہ تو کیونکہ سرداری نظام سی، بادشاہی نظام سی، عہدے والا نظام سی. جنوں مرضی غلام بنا لین، جتے مرضی ظلم کر دین، جدے خلاف جو مرضی فیصلہ کر دین، جے او نبی پاک دی دعوت پاک نو تسلیم کر لیندے پھر اے ظلم و ستم تے اے ٹھگیاں تے اے بدماشیاں اے سب کچھ چل جانا سی. سرداراں نے نبی پاک دی بات نو اس خاطر تسلیم نہ کیتا. اور کچھ سردار آئے بھی صحیح، انہاں آ کے آکھیا اسی تہاڈی دعوت مان لینے ہاں، تسی جو دعوت لے کے آئے ہو اسی تہاڈا ساتھ دیاں گے، مکے والےاں دے نال لڑاں گے بھی صحیح، لیکن ایک شرط ہے. شرط اے وے کہ سانو اودے بعد کی ملے گا. بھئی اسی جو تہاڈے نال رل کے انہاں مکے والےاں نال لڑائی بھی کر لئیے، انہاں نال جھگڑا بھی کر لئیے. تیسری وجہ بیان کر رہے ہیں دعوت قبول نہ کرن دی. او کہن لگے سانو کی ملے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تانوں جنت ملے گی، اللہ دیاں رحمتاں تے برکتاں. کہن لگے دنیا وچ اے دسو. آپ نے فرمایا تسی کی چاہندے ہو؟ کہن لگے اسی یہ چاہتے ہیں بھئی تہاڈے بعد پھر حکومت ساڈی ہوئے گی، تہاڈے بعد پھر بادشاہی ساڈی ہوئے گی، وہی سسٹم تے وہی ماحول. آپ نے فرمایا اسے ماحول نو تے میں مٹان واسطے آیا، انج نہیں ہوئے گا. کہنے لگے پھر اسی کلمہ نہیں پڑھنے. اور چوتھی اور آخری وجہ جو میری سمجھ دے اندر آندی ہے، یسرب دے لوگاں نے یا ارد گرد دے لوگاں نے، مدینے والے لوگاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعوت نو قبول نہیں کیتا. او دی چوتھی وجہ ایسی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے واضح کیتا ہویا سی کہ قربانیاں دینیاں پڑنیاں نہیں، اسلام دے واسطے قربانیاں پیش کرنیاں پڑنیاں. ایک کہنے لگے قربانیاں مطلب سانو اپنے وڈے وڈے معاملات تے اے ڈانس تے اے جھمراں تے اے ڈھولکے تے اے ڈھمکے تے شراب تے کباب اے چھڑنے پڑے نے. جی جی میں جی میں کہاں گا اونج رہنا پڑے. انہاں کے ساڈے کول اولاداں مال اے چیزاں قربان نہیں کر ہوندیاں، اونج آکو تے تواڈے نال یاری یوری لا لیندے ہاں. مطلب جویں اسی کلمہ پڑھی ودے ہاں، کلمہ بھی پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تے ساڈی شادی دی موقع نو ویکھ لو کوئی یہودی سانو آ کے آکے ایمان نال دسو کلمہ مصطفیٰ دا پڑھ دیو تے شادی تہاڈی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے والی ہے یا ساڈے طریقے والی ہے؟ ایمان نال دسو اسی نو آکھ سکدے ہاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے والی؟ اے ڈھولکیاں اے ڈھمکے اے ڈانس اے نیوندرے اے سود والی ایٹم اے اسی نہیں چھڑ سکدے. اے چیزاں اسی نہیں چھڑ سکدے. کلمہ نبی پاک دا پڑھیا. اے گل تے انہاں بھی آکھی سی وی اسی تہاڈی گل مان لینے ہاں، لیکن اے قربانیاں ساڈے کو نہیں دے ہونیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے قربانیاں نہیں دین ہونیاں پھر گل منن دا فائدہ کی، پھر کلمہ پڑھن دا فائدہ کی؟ ایہو جی یاری نہیں چاہیے. یاری او چاہیے جتھے اشارہ ہوئے اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر حکم محمد ہو صلی اللہ علیہ وآلہ وسلم، ادھر گردن جھکائی ہو. اسلام اس چیز دا نام. یہ 4 وجوہات مختصر دسیاں نے کہ اس وجہ تو انہاں لوگاں نے کلمہ نہ پڑھیا. کیا آپ صلی اللہ علیہ وسلم نے اس تو بعد دعوت نو چھوڑ دیتا؟ نہیں. سب تو پہلے ہن نبی علیہ السلام دی نظر انتخاب زیادہ یسرب اور مدینے تے ٹھہر گئی. او دی وجہ کی سی؟ اس وجہ تو کیونکہ نبی علیہ السلام نو اللہ پاک نے خواب دے اندر ایک چیز دا نظارہ کروایا سی. اے محبوب پیغمبر خواب تسی چلے جاؤ گے، اے خواب اللہ پاک ہے اور نبیان دا خواب اللہ دی وحی ہوندا ہے. خواب وچ اشارہ مل چکا سی کھجوراں والی ایک بستی ہے جدے اندر تسی چلے جاؤ گے اور اوتھے جا کے تسی اللہ دے دین دی دعوت دیو. آپ صلی اللہ علیہ وسلم نے زیادہ تر اپنی دعوت دا مرکز مدینہ پاک نو اس وجہ تو بنایا کیونکہ خواب وچ ایک اشارہ مل چکا سی اور یسرب دی بستی کھجوراں والی بستی سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار اس وجہ تو اس جگہ تے دعوت دی. میں یسرب
دا مختصر جی آج تعارف پچھلا جمعہ سارا سرچ سی آج والا جمعہ انشاءاللہ تھوڑا جہا اصل تعارف کروانا ہے نویں مطلب ایک سلسلے دا آغاز ہو رہا ہے ہجرت دا میں چاہنا پہلے تساں احباب دے سامنے خلاصہ پیش کر دیں یسرب دا مختصر جہا خلاصہ کہ یسرب وچ کی حالات سن کیونکہ آپ یسرب وچ دعوت دا آغاز کرن لگے نے نبی علیہ السلام مکے بھی دعوت دے چکے طائف بھی دے چکے حبشہ بھی آپ دی دعوت دا پیغام پہنچ چکا ہون مدینے دی طرف نبی علیہ السلام دی دعوت دا رخ ہون لگا ہے مدینے دا تو انہوں مختصر جہا نقشہ بیان اے مدینہ ایک کھجوراں والا علاقہ کھجوراں والی بستی سی دور دراز تو قبیلے آ کے اس ویران جگہ تے آباد ہوئے جڑے قبیلے لڑ پڑ کے دوروں شروع آئے سن وہ اس جگہ تے آباد ہوئے تین قسم دے لوگ اس جگہ تے آباد سن پہلے قبیلہ خزرج دے لوگ دوسرے نمبر تے قبیلہ اوس دے لوگ اور تیسرے نمبر تے یہودیاں دے تین قبیلے آباد سن یعنی یہ تین قوم آباد سن ایک یہودی ایک خزرج اور ایک اوس قبیلے دے لوگ یہ تین یہودی سازشی سن اللہ نے قرآن کریم میں بھی بیان فرمایا یہودیاں دی ایک چال ہوندی ہے یہ سامنے آ کے نہیں لڑ دے یا پیچھوں وار کر دے نے یا سازشاں کران دے نے یہودیاں دی ایک سازش سی وہ سازش کی سی کہ اساں جڑا ہے نا خزرج تے اوس دی لڑائی کروائی رکھی تے ساڈی سرداری باقی رہنی ہے جے خزرج تے اوس آپس وچ صلح وچ رہے تے پھر ساڈے دروازے تے کسے بھی نہیں آنا ساڈے ڈیرے تے کسے بھی نہیں آنا میں آج یہودی تے نہیں آکھاں گا لیکن آج ایہو نظام تے ایہو سوچ ساڈے معاشرے چ بھی پئی جاندی ہے جڑی یہودیاں دی سوچ سی کہ اے دوویں بھرا صلح وچ رہے تے میرے ڈیرے تے کنے ہونا یہ دوویں بھرا آپس رل مل کے رہے تے سانو کنے پوچھنا ہے جے انہاں دے سارے مسئلے حل ہو گئے تے سانو کنے وڈا ملنا ہے دو رشتہ داراں چاہیے لڑائیاں رشتہ داراں دے اوتے حکومت کرن لئی اس بھرا نو ادھروں دی لائے گا دوسرے بھرا نو ادھروں دی لائے گا دوواں بھراواں نو دوواں قوماں نو دوواں برادریاں نو دوواں گھراں نو دوواں خانداناں نو پیو پتراں نو بھائی بھائی نو بہن بھرا نو چاچے مامے نو انج لڑائی رکھن گے تاکہ ساڈے ماحول آباد رہے ساڈی کنڈی کھڑکدی رہے ساڈے دیرے تے اوندے رہن سانو آندے رہن واہ واہ کمال ہے جی سردار صاحب پھوت پھات ساڈی قائم رہے یہودیاں دی بھی ایہو سازش سی اے خزرج تے اوس دی لڑائی کرائی رکھدے سن جیڑا تھوڑا جا ماڑا ہون لگدا سی یا سر چکن لگدا سی اونوں کہندے سی تیرے نال آ چل اوس تے تو حملہ کر دے اوس نوں کہندے سن اسی تیرے نال حملہ کر دے انہاں دی آپس وچ لڑائیاں رہندیاں سن ایک وقت ایسا آیا خزرج دا پلہ بھاری ہو گیا جو ہی خزرج قبیلے دا پلہ بھاری ہویا نا تے اوس والےاں نے مشورہ کیتا اسی مکے ہو نا کسے کول حمایت لے آوی ایتھوں حمایت نہیں ملدی پئی اے مکے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بندے لبدے سان کوئی نویں بندے لبن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا نواں خیمہ لگیا آپ انہاں دے خیمے چلے گئے آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں نوں پوچھیا آپ کتھوں دے رہن والے ہو اسی جی فلاں جگہ تے رہن والے ہاں تے اسی انج انج حمایت لین واسطے آئے ہاں تے لہذا ساڈا ماحول ٹھیک ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں نوں دعوت پیش کیتی جدوں دعوت پیش کیتی ایک بندے نے دعوت قبول کیتی تے کہن لگا اپنی قوم نوں یار چھڈو لڑائیاں تے چھڈو جھگڑے پیو دادے مروا لے نے انہاں کچھ کر لیا اے امن والی دعوت ایک نبی لے کے آیا سکون والی دعوت ایک نبی لے کے آیا اس دائرے چ آ جاؤ لڑائی جھگڑے مک جان گے جدوں انہیں یہ گل کیتی نا ایک قوم دے سردار نے چکی مٹی دے اودے منہ تے ماری کہن لگا اودے ساڈے پیو دادے مرے پے نے تے تو اسلام دی دعوتاں چکی پھر اور چھڈ یار ادھر انہاں نوں ایتھوں حمایت نہیں ملی ہے پھر واپسی چلے گئے انہاں دے درمیان بہت بڑی جنگ ہوئی قبیلہ بنو خزرج اور اوس دے درمیان دوواں قبیلیاں دے درمیان جنگ ہوئی اوس دا ساتھ دیتا یہودیاں نے خزرج دا پہلے پلہ بھاری سی جو ہی خزرج دا پلہ بھاری سی اوس قبیلے دا سردار سی اے دا نام حزیر سی نبی پاک دے صحابی سیدنا اسید دا والد حزیر او اسید جڑے قرآن پڑھ رہے سن اپنے گھر تے اللہ دی طرفوں دو نورانی فرشتے آئے تے انہاں دی سواری کمبن لگ پئی او
اسید انہاں دا والد سی حزیر اے اس قبیلے دا سردار سی انہیں اپنے پیر وچ ماریا نیزہ کہن لگا میری قوم دے جوانوں یا اج میں مر جاواں گا یا پھر جنگ جتنی پے گی قوم دے جواناں نو سردار دی اس گل تے جوش آیا انہاں نے حملہ کیتا خزرج دے کول انہاں جنگ جیت لئی لیکن اوس دے سردار بھی مر گئے تے خزرج دے جننے بھی وڈے سردار سن مر گئے انہاں وچ اکو ہی سردار باقی رہیا جدا نام سی عبداللہ بن ابی ابن سلول ظالم منافق رئیس المنافقین جنہیں آخر تک اسلام نو تنگیاں دیتیاں جو ہی انہاں لوگاں دی آپس وچ لڑائیاں ہوئیاں اے ایک دوسرے تو تنگ ہوئے اے ایک دوسرے تو پریشان ہوئے نبوت دے 11ویں سال اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے پیارے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نال لے کے رات دا وقت اللہ دے پاک پیغمبر اپنے گھر وچوں روانہ ہوئے دن دے وقت کیوں نہیں گئے تے رات دے وقت روانہ کیوں ہوئے نے اس وجہ تو کیونکہ دن دے وقت دن دی دہاڑی دے وقت روشنی دے وقت کافر لوگاں نے مشرکین مکہ نے اپنے بچیاں نو سکھایا ہوئے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جس جگہ تے اللہ دے دین دی دعوت دے رہے ہوئے جس جگہ تے اپنی نبوت رسالت دی دعوت دے رہے ہوئے تساں اوتھے جا کے شور کرنا تنگ کرنا انہوں گل نہیں کرن دینا انہوں بات نہیں سنن دینی کسی نے بھی ادھی بات نہیں سنن دینی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رات دا وقت اپنے یارے غار سیدنا ابو بکر نو نال لایا سیدنا علی المرتضی نو نال لے کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حج دا موقع ہے ذل حج دا مہینہ ہے آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم ایک ایک خیمے والے جا رہے نے کہ تو کسے دے بولن دی آواز آوے اے اللہ دے پاک پیغمبر ووٹ لین دی خاطر نہیں جا رہے اے آمنہ دے لال کاروباری مشورے کرن دی خاطر نہیں جا رہے اے آمنہ دے لال اللہ دے دین دی تبلیغ واسطے جا رہے نے اے آمنہ دے لال کسے فنکشن تے نہیں جا رہے اے اللہ دے دین دی تبلیغ واسطے جا رہے نے اپنی نینداں قربان کیتیاں ہوئیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اور آپ دے یاراں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ابو بکر اے علی پورے خیمیاں دے اندر ارد گرد گھومو کتے بولن دی آواز آوے کتے گلاں کرن دی آواز آوے اس خیمے دے بارے دسیا جے تاکہ انہاں خیمے والیاں نو اللہ دے دین دی دعوت پہنچاواں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم خیمے دے چکر لگا رہے نے ایک خیمے دے وچوں کچھ لوگاں دے بولن دی آواز آئی ہے نبی پاک اس خیمے دے اندر چلے گئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں خیمے والیاں نو پوچھا کون ہو تے کتھوں آئے ہو اے کہن لگے کہ اسی خزرج دے قبیلہ خزرج دے لوگ اسی خزرجیاں اسی مدینہ یسرف تو آئے ہوئے حاج دی خاطر نبی پاک نے فرمایا خزرج تے میرے رشتہ دار سن میرا نام کا خاندان بنو نجار تے خزرج دے نال تعلق رکھدا سی تسی او ہو جنہاں دی لڑائی ہوئی ہے اوس دے نال جی اسی او ہاں ساڈی لڑائی ہوئی ہے اوس دے نال آپ نے فرمایا تسی او لوگ ہو جنہاں دا یہودیاں نال معاہدہ چل رہا ہے جی اسی اوہی لوگ ہاں ساڈا یہودیاں دے نال معاہدہ چل رہے ہیں نبی پاک نے فرمایا میں اگر تواڈے نال چند باتاں کراں تے میریاں باتاں سن لو گے جی کی کہنا چاہندے ہو فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے رب دی توحید دا نغمہ سنایا یا ایوہ الناس ان اللہ یامرکم اے
انسانیت اے لوگو اللہ تانوں حکم دینا ہے انت عبد اللہ عبادت کلے اللہ دی کرنی ہے ولا تشرکو به شیئا اس اللہ دے نال کسے نوں شریک نہیں ٹھہرانا نبی پاک اللہ دا قرآن پڑھ رہے نے اللہ دے پاک پیغمبر انہاں نوں رشتہ داراں دے حقوق بیان کر رہے نے اے 6 بندے سن 6 دے 6 کہن لگے ساڈے اپنے ہاتھ بیعت کرواؤ سانوں دائرہ اسلام دے اندر داخل کرو تے اللہ دے پاک پیغمبر سانوں اپنا غلام بنا لو اے 6 بندے نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اے 6 بندے حج تو بعد جدوں واپسی گئے پورے مدینہ پاک دے اندر اتنی ہل چل مچ گئی ہے پورے مدینہ پاک دے اندر 1 سال دے عرصے دے اندر کوئی بھی ایک ایسا گھر نہیں جس گھر دے اندر اسلام دا پیغام نہ پہنچ گیا ہو 1 سال دے اندر 6 بندے نے ٹوٹل نبی پاک نے دعوت دیتی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت نو اے لے کے مدینہ پاک کے چلے 6 بندے ٹوٹل 6 نوجوان ٹوٹل 6 آدمی مدینے دا کوئی گھر ایسا گھر نہیں جس گھر دے اندر نبی علیہ السلام دی دعوت انہاں نوجواناں نے نہ پہنچائی ہوئے 1 سال دیر سے مسلمانوں اساں بھی کلمہ پڑھیا اساں بھی کلمہ پڑھیا اسی بھی مسلمان ہاں کتنی دعوت دینے اسی کنی دعوت دینے اسی سوچو تے صحیح نہ کدی اسی کدی رات دا کسے دا جا کے کنڈا کھڑکایا فتوے بڑے لانے نے اے مشرک کدی جڑا او مشرک شرک والا کام کر رہا ہے کدی اس شرک تو کلیاں بھا کے انہوں روکیا بھی ہے کہ مشرک دے فتوی لائے نہیں اے بدتی ہے اور کدی انہوں جا کے آکھے فلانی فلانی بدت کر رہے ہیں بدت نہ کر کہ صرف فتوے دی مشین کھڑی ہوئی ہے بس فوٹو کاپی والی مشین رکھی ہے اے بدتی ہے اے مشرک ہے اے گستاخ ہے اے فلاں ہے اے کافر ہے بس اے مشرک دے فتوے کدی کسی دی کنڈی جا کے کھڑکائی ہوئے میرے ویر جڑا تو عمل کر رہے ہیں اے عمل شرک والے اے عمل کرن دے نال بندہ مشرک بن جاندا ہے اپنی زندگی دے اعمال برباد نہ کر تے شرک تو بچ جا کدی کنڈی کھڑکائی ہوئے ٹھیک ہے ساڑھے ہاں مشرک کافر اے لوگ نہیں رہنے میں آنا 2-4 عیسائیاں دے کارتے ہیں نے ساڑھے علاقے کوئی بندہ ایسا گیا ہوئے عیسائیاں کو دعوت لے کے کہ عیسائیوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ساری کائنات دے ہر انسان تے ہر فرد دے نبی بن کے آئے نے آمنہ دے لال دی اے دعوت سی عیسیٰ علیہ السلام بھی اللہ دے سچے نبی نے لیکن انہاں دی نبوت کا سکہ ختم ہو گیا ہے ہن دور نبوت جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے اے ساڑی دعوت ہے اے اللہ دا قرآن ہے دا مطالعہ کری اے نبی پاک دا فرمان نے ادا مطالعہ کری کوئی ایک قرآن کسی عیسائی نو گفٹ کیتا ہوئے تو سا بس فتوی ہی نہیں کوئی ایک قرآن 100 تحفے دیں دے ہو 100 قسم دیاں یاریاں نے چلو یار عیسائیاں کل بھی نہیں جا سکتے اسی مرزیاں کل بھی اسی نہیں جا سکتے دعوت لے کے اسی کسے مشرک سے کسے بدتی کل بھی دعوت نہیں لے کے جا سکتے کسے دی بیٹی دا عمل وینے ہیں نا اسی فلاں دی بیٹی دا کردار اچھا نہیں چوک کچھ بے کے بیان کر رہے ہوں دے تو انہوں پتہ ہے آج کل آنکھ کتے رہی ہوئی ہے تو انہوں پتہ ہے دی چال کیویں ہے کدی ہو دی کنڈی جا کے کھڑکائی ہے کہ تو میرا ویر ہے اے معاملہ انجے انہوں سنبھال کدی جا کے دے والد نے دسیا کہ تیرا پتر نشے تے لگ چکا ہے اپنے بیٹے نو کلیاں بہ کے سمجھا کدی کسی نو ایک دعوت دیتی ہے یار اے عمل تیری زندگی اچ میں ویکھے اے عمل سونا نہیں سی لگدا لہذا اس عمل تو جان چھڑا کدی آکھیا سارے معاملے نے بس فتوے لائیو فلانا مشرک ہے فلانا بدتی ہے فلانا کافر ہے فلاں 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 بس 6 بندے نے 6 میں حدیث سے پاک دے اندر پڑھیا ہے
پورے مدینے دے اندر کوئی بھی ایسا گھر نہیں سی جڑے گھر دے اندر انہاں نوجواناں نے جا کے اللہ دے دین دی دعوت نہ دیتی ہوئے. کسے دا ابا مسلمان ہو گیا ہے, کسے دی بیٹی مسلمان ہو گئی ہے, کسے دا بیٹا مسلمان ہو گیا ہے, کسے دی بیوی مسلمان ہو گئی ہے, کسے دا بھرا مسلمان ہو گیا ہے, کسے دی بہن مسلمان ہو گئی ہے, کسے دی ماں مسلمان ہو گئی ہے, کسے دا چاچا مسلمان ہو گیا ہے, کسے دا ماما مسلمان ہو گیا ہے, کسے دا خالو مسلمان ہو گیا ہے. گھر دے وچوں کوئی ایسا گھر ہے کہ پورے دا پورا گھر مسلمان ہو گیا ہے, اور کوئی ایسا گھر ہے جنہاں تکے مار کے بھجا دیتا ہے. نبی دے یاراں نے پھر بھی اللہ دے پاک پیغمبر دے حق تے جڑی بیعت کیتی ہے اس بیعت کرن دا حق ادا کیتا ہے. اللہ دے پاک پیغمبر کول اگلے سال آئے نے آمنہ دے نال مدینے وچ کوئی بھی ایسا گھر نہیں جیسے گھر دے اندر تہاڈی دتی ہوئی دعوت تہاڈی پہنچائی ہوئی دعوت نو اساں اس گھر دے اندر نہ پہنچایا ہوئے. ہر فرد تک تہاڈا پیغام پہنچایا ہے. کی دعوت کی پیغام سی؟ نبی پاک دا فرمان ہے جی کہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی. تانوں کنیاں حدیثاں نبی پاک دی آندیاں, کسی دی شلوار ٹخنیاں تو نیچے دیکھو. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آخری سانس میں کئی خنجر لگے ہوئے نے. حضرت عمر رضی اللہ عنہ نماز پڑھن واسطے اٹھ نہیں سکدے, غشی دے دورے پہ رہے نے. ایک نوجوان آئے حضرت عمر دے کول عیادت کرنے واسطے مہمان بن کے. جو ہی مہمان بن کے آئے حضرت عمر دی عیادت کر کے واپسی جان لگا, ویکھیا او دی شلوار او دی چادر ٹخنیاں تو نیچے بلا کے کہنے لگے نوجوان ادھر آ, ادھر آئے نوجوان. آئے نوجوان امیر المومنین کہنے لگے تینوں نبی پاک دی حدیث دا نہیں پتا کہ آمنہ دے لال نے فرمایا جڑا بندہ اپنی شلوار یا چادر ٹخنیاں تو نیچے رکھے گا کل قیامت والے دن اللہ انہوں 4 سزاواں دے گا. لا یکلمہم اللہ, اللہ ایسے بندے نال کلام بھی نہیں کرے گا. ولا یزکیہم, اللہ ایسے بندے نو پاک بھی نہیں کرے گا. ولا ینظر الیہم, اللہ ایسے بندے وال ویکھے گا بھی نہیں. ولہم عذاب علیم, اللہ ایسے بندے نو دردناک عذاب دے گا. تو نبی پاک دی حدیث نہیں سنی؟ اس ٹائم اس نوجوان نے اپنی شلوار چادر ٹخنیاں تو اوپر کی تھی. اے دعوت ہے, ساریاں دعوتاں دینے آسی, اوتھے چلیے فلان فنکشن تے چلیے, فلان جگہ تے چلیے. بیبیاں بڑی دعوتاں دینیاں نے, فلانا شو ویکھیا کر, فلانی چیز ویکھیا کر, اوتھے کھان پکان دے بڑے طریقے. کبھی اللہ دے دین دی دعوت پہنچائیے. 6 نوجوان تے نہ 6 نوجوانوں نے ہر گھر دے اندر آمنہ دے لال دا پیغام پہنچا دیتا, اسلام دا پیغام پہنچا دیتا. محترم سامعین کرام میری طرف توجہ کرنا, جدوں انہاں 6 نوجوانوں نے ہر گھر دے اندر اسلام دا پیغام پہنچایا, اگلا سال ہویا نبوت دا 12واں سال ہویا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حج دے موقع دے اوتے کچھ لوگاں دا انتظار کر رہے نے. آمنہ دے لال دے کول کچھ مسلمان بھی آ گئے, کافر بھی آ گئے. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر انہاں لوگاں تک دعوت پہنچائی ہے, انہاں لوگاں نوں دعوت دیتی ہے. جو ہی اللہ دے پیغمبر نے انہاں نوں دعوت دیتی ہے نا, مسلمان ہو گئے تے کہن لگے اللہ دے پیغمبر کوئی نہ امام ایتھوں بھیجو ساڈے نال. کیوں؟ یہ دی وجہ کی سی؟ وجہ ایسی کہ قبیلہ اوس اور قبیلہ خزرج دے لوگ آپس وچ پچھوں جدی پشتی دشمنی چلی آ رہی سی. اللہ دے پیغمبر ہون اوس دے لوگ بھی مسلمان ہو گئے نے تے خزرج دے لوگ بھی مسلمان ہو گئے نے. ہو سکدا ہے اوس والے آکھن وے اساں کسے اوس خزرج والے پیچھے نماز نہیں پڑھنی تے خزرج والے آکھن کسے اوس والے قبیلے پیچھے نماز نہیں پڑھنی. ایتھوں ہی کوئی بندہ بھیج دیو جڑا بندہ جا کے اوتھے نمائندگی کرے تے نمازاں پڑھاوے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسلام دے پہلے سفیر اللہ دے پاک پیغمبر دے یار قریشی نے, ہاشمی نے, انہاں دا نام سیدنا مصعب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ ہے. نبی پاک نے مدینہ پاک دی طرف بھیجیا. جو ہی مصعب ابن عمیر مدینہ پاک دے اندر پہنچے, اے بھی جا کے سو نہیں گئے, جا کے یاریاں دوستیاں مشغول نہیں ہو گئے. اللہ دے دین دی دعوت گھر گھر دے اندر پہنچائیے. میں سارے واقعات بیان کراں, وقت اجازت نہیں دینا. مسند احمد دی صحیح درجے دی روایت تو صحابہ دے سامنے پیش کرنا چاہنا. کس طرح دعوت
پہنچائیے جدو مصعب بن عمیر گئے نے اللہ دے دین دی دعوت لے کے گئے نے نبی علیہ السلام نے 6 چیزاں سکھائیاں نے آپ نے فرمایا ہے اللہ دی ذات پاک دے نال شرک نہیں کرنا جی اللہ دے پیغمبر اللہ دی ذات نال شرک نہیں ہوئے گا آپ نے فرمایا دوسرے نمبر تے کسی دی چوری نہیں کرنی اللہ دے پیغمبر چوری بھی نہیں ہوئے گی نبی علیہ السلام نے تیسرے نمبر تے فرمایا بدکاری نہیں کرنی اللہ دے پیغمبر آج تو بعد بدکاری نہیں ہوئے کسی دی بیٹی وال گندی نظر نال نہیں ویکھاں گے چوتھی بات آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایویں نہیں کہہ رکھنا اللہ نے انج فرمایا اللہ نے انج فرمایا بہتان نہیں لانے اللہ دے پاک پیغمبر بہتان بھی نہیں لاواں گے پنجویں نمبر تے نبی علیہ السلام نے فرمایا بچیاں نو قتل نہیں کرنا دشمن دے بچے ہون بچیاں نو نہیں مارنا اللہ دے پیغمبر نہیں ماران گے بچیاں نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے چھٹی بات فرمائی ہے بھلائی دے کاماں خیر خائی دے کاماں اچھائی دے کاماں تعاونوا علی البر والتقوی چنگائی دے کاماں دے اندر ایک دوسرے نال معاونت کرنی ہے ایک دوسرے نال بھلائی کرنی ہے فائدہ کرنا ہے ایک دوسرے نال تعاون کرنا ہے اللہ دے پیغمبر انہاں 6 چیزاں دے وعدے نے اور یہ 6 ہی چیزاں نے جڑیاں کسے معاشرے دے اندر امن دا سبب بندیاں نے سکون دا سبب بندیاں غور کرنا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار سیدنا مصعب بن عمیر اور اللہ دے پاک پیغمبر دے یار انہاں دا نام اسعد بن زرارہ رضی اللہ تعالی عنہ اے اللہ دے پاک پیغمبر دے یار قبیلہ بنو عبد اشہل دے ایک کنویں دے اوتے جا کے بیٹھ گئے کنویں دے اوتے لوگ پانی لین واسطے آن گے پانی ہر گھر دی ضرورت ہے ہر گھر دے وچوں بچے پانی لین واسطے آن گے کیوں جو انہاں دے بزرگ ساڈے اپنے بچیاں نو ساڈے لاگے نہیں آن دیندے نوجوان پانی لین واسطے آن گے اسی باہر نوجواناں نو کنویں تے دعوت دیاں گے اللہ دے دین دی بزرگ ہن گھراں وچ جان نہیں دیندے انہاں نوجواناں نو کنویں دے اوتے بیٹھ کے کھوہ دے اوتے بیٹھ کے اللہ دے دین دی دعوت دیاں گے جیڑا بھی بچہ تے نوجوان پانی لین واسطے آندا ہے نبی پاک دے دوویں یار مصعب بن عمیر اور اللہ دے پاک پیغمبر دے یار اسعد بن زرارہ رضی اللہ عنہ اس کنویں دے اوتے بیٹھے ہوئے نے اللہ دے دین دی دعوت دیندے نے اللہ دے دین دی دعوت دے رہے نے سامنے دوویں سردار نے قبیلہ بنو عبد اشہل دے 2 سردار نے ایک سردار دا نام سعد بن معاذ ہے دوسرے سردار دا نام اسید بن حزیر ہے یہ دوویں سرداراں نے ویکھیا کہ اے کنویں تے کون بیٹھے ہوئے یہ تے مسلمان نہیں او مصعب بن عمیر جڑا کنڈیاں کھڑکاندا ہے انہیں کہ ہاں اسید بن حزیر آکھن لگا چل انہاں نوں بھجائیے ایتھوں ساڈی قوم دے لوگاں دعوت دینا چل انہاں نوں بھجائیے اسید بن حزیر تے اے سعد بن معاذ جدوں قریب آئے نا تے سعد بن معاذ دی نظر پئیے کہ میرے خالہ زاد بھائی میری خالہ دا بیٹا اسعد بن زرارہ بھی خیمے دے اوتے بیٹھا ہوئے کہنے لگا یار میری خالہ دا بیٹا ہے ناراض ہو جائے گا تے میں سائیڈ تے لوگ کے کھلونا تو انہاں نوں دڑکا دے بھجا دے اسید بن حزیر بھجان واسطے آئے کہنے لگے ایتھے کی کرنا ہے چلو بھجو نہ سوئے تو ایتھے کی لینا ہے ساڈے بچیاں نوں تسی خراب کر دیو ساڈے بچیاں نوں بے دین کرن واسطے آئے ہو سیدنا مصعب بن عمیر نوں اسعد بن زرارہ کہنے لگے مصعب جے اے دے اوتے کوئی کم ہو جائے نا محنت ہو جائے تے واہ سارے لوگ مسلمان ہو سکدے نے جنیاں وی انہیں گلاں کیتیاں نے نا تے نبی پاک دے یار مصعب بن عمیر مسکرا کے خوشی دے نال کہنے لگے حضرت جی سردار جی آؤ بہو تے صحیح ساڈیاں 2 گلاں سن تے لو محبت پیار نال دعوت او آئے انہاں دیاں 2-4 باتاں شروع ہوئیاں حضرت مصعب بن عمیر نے اللہ دے قرآن دی تلاوت شروع کر دی تھی اللہ دے قرآن دے اندر اتنا اثر ہے میں حدیث پاک دے اندر پڑھے ہیں مسند احمد دی صحیح درجے دی حدیث پاک ہے سیدنا مصعب بن عمیر قرآن پڑھ رہے ہیں اسید بن حزیر دی آنکھاں وچ آنسو ڈول پے کہنے لگے یار اس اسلام وچ داخل ہون واسطے کرنا کی پیندا ہے مصعب بن عمیر کہنے لگے کچھ بھی نہیں غسل کر کے آ تے غسل کر کے آ کے کلمہ پڑھاواں گے کلمہ پڑھ کے مسلمان ہو جائیں گا او سٹا نسدا گیا غسل کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے کہنے لگا مصعب جے اے ہو قرآن تو سعد بن معاذ نو سنا دویں نا تے میرا یقین ہے ساڈا سارا قبیلہ مسلمان ہو جائے گا
سعد بن معاذ نو مصعب بن عمیر کہنے لگے لیونا تیرا کام ہے انہوں قرآن میں سناواں گا اور یارو بڑا سخت ہے انہیں کہ جڈا سخت ہے لے کے تیا اے اسید بن عزیر گئے کہنے لگا سعد بن معاذ پجا آیا کہنے لگا یار میں پجایا پجایا ہے تے نہیں جاندے تو جا ہاں ذرا تے نالے عجیب عجیب گلاں کر دینے جا تے صحیح تے چڑھیا غصہ سعد بن معاذ نو آیا آگے کہنے لگا تانوں نہیں آکھیا تو جاؤ پھر ایتھے بیٹھے ہو موسیٰ بن عمیر مسکرا کے کہنے لگے یار گل تے سن پیار محبت دی اللہ دا قرآن شروع کیتا ہے جو ہی رب دا قرآن سعد بن معاذ دے سامنے تلاوت ہویا سعد بن معاذ اوے اے او کتاب ہے جڑی مردیاں تے نہیں پڑھی جاندی زندیاں تے پڑھی جاندی ہے اے مردیاں تے نہیں زندیاں تے پڑھی جاندی ہے زندہ لوگاں دے دلاں واسطے بہار ہے اللہ دا قرآن مولوی اس ٹائم پڑھ دینے جدو مندہ مر جائے اندھنے پڑھو ختم بھئی راج راج کے ختم پڑھی پڑھی موجاں لگیاں نے لائی پہنے اللہ دی پناہ ہے صحیح گل ہے کئی بس ایک دو واقعات دینے چاہیے لیکن پھر کدی سناواں دا مولویاں دی موجاں دے حوالے نال نہیں ٹائم بہت تھوڑا ہے میں آج کچھ بیان بھی کرنا قرآن پاک دی تلاوت شروع ہوئی نا سعد بن معاذ دی آنکھاں وچ آنسو ڈل پے کہنے لگے یار اے اسلام وچ داخل ہون واسطے کی کراں کہنے لگے غسل کر تے کلمہ پڑھ لے کلمہ پڑھیا نا جو ہی سعد بن معاذ نے کلمہ پڑھیا اپنے گھر چلے گئے نے آکے ایک غلام نو پیغام دیتا پورے قبیلے تے برادری دے لوگاں نو جمع کر کے نیا پورے تے قبیلے تے برادری دے لوگ جمع ہوئے نے اپنی قوم نو پوچھن لگے ہو میری قوم دے لوگو کتنا پیار کر دے ہو سعد بن معاذ دے نال ایک قوم دے نوجوان تے بزرگ سارے کہن لگے سعد بن معاذ تیرے تو ساڈے والدین قربان ہو جان ساڈیاں اولاداں قربان ہو جان اسی بڑی محبت تے بڑا پیار کر دیاں تیرے نال سارا کچھ قربان کر دینے تیری جان دی حفاظت کرنے ہو سعد بن معاذ کہنے لگے جنہ بھی پیار کر دے ہو جنی بھی یاری ہے تہاڈی میری اج دیوار آ گئی ہے تہاڈے تے میرے درمیان اسلام دی ہن سردار منو یا نہ منو پیار کرو یا نہ کرو محبت کرو یا نہ کرو جان دیو یا نہ دیو ایک چیز دے دیو اسلام قبول کر لو جے تساں اسلام قبول نہ کیتا جے تساں اسلام نہ لیا گا تہاڈے نال میرا کسے دے نال کوئی رشتہ نہیں ہوئے گا اج تو بعد سارے رشتے اسلام دے اج تو بعد ساریاں محبتاں اسلام والیاں میں حدیث پاک دے اندر پڑھے ساری قوم دے لوگ کلمہ پڑھ کے اسید بن عزیر رضی اللہ تعالیٰ عنہ اور مصعب بن عمیر دے سامنے ساری قوم دے لوگ مسلمان ہو گئے اسلام قبول کر لیا تے نبی پاک دا خط آ گیا سی جمعہ فرض ہو گیا ہے ایسے بستی دے اندر قبیلہ بنو عبد اشہل دے لوگوں نے اسلام دے اندر سب تو پہلا جمعہ سیدنا اسد بن زرارہ اور نبی پاک دے یار مصعب بن عمیر نے پڑھایا ہے ایسے بستی دے سارے لوگوں نے جمع کیتا 40 بندہ سی بستی سی دیہات سی شہر نہیں سی ہے اس جگہ دے ہوتے سیدنا اسد بن زرارہ نے خطبہ دیتا اپنی قوم تے برادری دے لوگوں نو خطاب کیتا اللہ دے پیغمبر دے فرمان تے حدیثاں سنائیاں مصعب بن عمیر نے نا سارے دی امامت کروائی ہے سارے دے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور یہ توڑے شاید تساں پہلے بات سنی ہوئے اسلام ایک سب تو پہلا خطبہ جمعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد نہیں فرمایا آپ مکے سن مکے اجتماع ہو نہیں سی سکتا آپ نے خط لکھ دیتا سی مدینے دے اندر سیدنا اسعد بن زرارہ اور سیدنا مصعب بن عمیر ابو داؤد شریف دی حدیث پاک سنا رہے ہیں انہاں دو صحابہ کرام نے خطبہ جمعہ پڑھایا سی الحمدللہ تانوں ایتھوں حق دی بات ملدی ہے سچ دی بات پچھلے دنوں ایک مولوی نے بڑا فتویٰ لایا وہ ایس مسجد جمعہ نہیں ہوندا انہاں دیہاتاں دیاں مسجداں وڈی مسجد جمعہ ہوندا ہے جتھے جُتی دی دکان ہوئے کپڑے دی دکان ہوئے فلاں دی دکان ہوئے ٹوٹل 40 بندہ سی دیہات دی بستی سی جتوں جمعے دی ابتدا ہوئی ہے ایک دیہات تو ہوئی ہے ایک بستی تو ہوئی ہے ٹوٹل جس بستی دے امام خطیب ملا کے 40 بندے سن اوتھے جمعے دی ابتدا ہوئی ہے مول صاحب تو میں پوچھاں گا انہاں جمعے والے دے بارے تیرا کی خیال ہے
ابو داؤد شریف دی حدیث ہے، میں انشاءاللہ حوالے نال گل کراں۔ مول صاحب انہاں جمعے والے دے بارے کی خیال ہے؟ کیا انہاں دے جمعے نہیں ہوئے؟ اور مولوی صاحب نے فتویٰ دیتا ہے اس مسجد جمعہ نہیں ہوندا۔ میں اس مولوی صاحب تو سوال کرنا چاہنا، مولوی صاحب لڑانا انہاں لوگاں نو اتفاق اور محبت نال رہن دے۔ اے جڑیاں مسجداں نے دیگر انہاں ساریاں مسجداں جمعہ نہیں ہو رہا، لکھ فتویٰ اور کر کسے عدالت دے اندر چیلنج، تو وکیل بھی بنیا ہوا ہے، انشاءاللہ عدالت تیرا مقابلہ کریں گے۔ انہاں مسلماناں نو مسجداں چوں سکون چاہیدا سی، مسجداں چوں گھراں دے لڑے ہوئے مسلمان مسجداں جا کے سکون لبدے سن۔ مولویاں نے ایسی فرقہ واریت پھیلائی ہے، ایک دوسرے نو بھرا نہیں رہن دیتا انہاں ظالماں نے۔ حقیقت بات ہے۔ اے نال دی ایک مسجد دے متولی نے مینوں آکھیا قاری صاحب ساڈے پچھلے جمعے سارے ضائع گئے، سارے جمعے ضائع گئے۔ اے نال دی مسجد ہے ساڈی، اے حدیثاں دی نہیں، پتہ تساں آکھو میں فرقہ واریت دی گل کرن دا قائل ہی نہیں، میں تے چاہنا اتفاق ہوے، اتحاد ہوے۔ مسجداں وچ مولوی جی لڑائیاں نہ لیاؤ، مسجداں وچ اللہ دا قرآن ہونا چاہیے، نبی پاک دا فرمان ہونا چاہیے، مسجداں سکون تے امن والیاں جگہ ہونیاں چاہیے نے۔ ایتھے کھل کھل کے نہ لوگاں نوں نبی پاک دی سیرت سناؤ، جڑے لوگ آ کے تڑکے دین دے نے نبی پاک دا صحابی مسکرا کے انہاں لوگاں نوں جواب دے رہے ہیں، جڑے دشمن بن کے آئے سن انہوں نے غلام بن کے پیچھے اوہی جمعہ ادا کیتا انہوں دوواں نے۔ ساریاں سرداریاں مٹ گئیاں، قوم تے کتے گئے، خزرج تے کدھر گئے اوس، سارے ایک کو صف وچ کھڑے ہوئے سن۔ اے ہوئی تے مسجد ایک ہی صف میں کھڑے ہو گئے، محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز۔ اے وے مسجد، اے سکون والی جگہ نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے نا یاراں نے جمعہ ادا کیتا، اتنی خوشی ہوئی ہے اسد بن زرارہ تے مصعب بن عمیر نو، اے مکے دی طرف روانہ ہو پے۔ آمنہ دے لال دے کول خوشخبریاں لے کے آ گئے نے، اللہ دے پاک پیغمبر لوگ دھڑا دھڑ اس دعوت نو قبول کر رہے نے، لوگوں نے اسلام قبول کر لیا۔ ہن نبی پاک دے پچھوں یار حج دے سفر دی تیاری کر رہے نے، 75 مرد تے 2 عورتاں نے، 11 بندے اوس قبیلے دے نے، باقی سارے خزرج قبیلے دے نے۔ انہاں کفار دے نال کافر بھی حج تے آ رہے سن، انہاں بھی حج دا سفر شروع کیتا۔ جو ہی حج دا سفر شروع کیتا انہاں نے اپنا ایک امیر بنا لیا جدا نام برا بن معرور رضی اللہ تعالیٰ عنہ۔ جدوں رستہ آیا نا، رستہ برا بن معمور کہن لگے اگے بیت المقدس وال نماز منہ کر کے پڑھ دیاں، میں تے بیت اللہ منہ کر کے نماز پڑھنی۔ وہ آکھن لگے کیوں وے برا؟ میں امیر نہیں تواڈا تے وجہ تے دس نا۔ اگے وجہ اے وے کہ بیت اللہ بیت المقدس نالوں اعلی ہے، اے ساڈی جدی پشتی وراثت، اساں ادھر منہ کر کے نماز پڑھنی ہے۔ تے کہن لگے یار نبی پاک دا طریقہ پتہ اے لگا، نبی پاک دا صحابی بھی اپنا فہم پیش کرے نا، اپنی سمجھ بوجھ پیش کرے، نبی پاک دے یار او دی گل وی نہیں مندے، بات تسلیم نبی پاک دی ہوئے گی۔ اے برا بن معمور نے ادھر منہ کر کے نماز پڑھی بیت اللہ وال، تے انہاں ادھر بیت المقدس وال منہ کر لیا۔ جو ہی بیت المقدس وال منہ کر کے نماز پڑھتے رہے، نبی علیہ السلام کو مکہ پاک چاہے آ کے شکایت لاتی، اللہ دے پاک پیغمبر برا بن معمور نے بیت اللہ وال نماز پڑھی ہے تے تہاڈا طریقہ ہی نہیں۔ آپ نے فرمایا برا انج کیوں کیتی؟ اللہ دے پاک پیغمبر اس وجہ تو کیونکہ میں بیت اللہ نال پیار بڑا ہے، محبت حج ایتھے آ کے کری دے، طواف ایتھے کری دے، اے بڑی محبت سی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا برا تیری محبت اپنی جگہ تے، تیرا پیار اپنی جگہ تے، لیکن اللہ دی طرفوں میں حکم نہیں ہویا۔ پتہ ہے لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی جو بولتے سن اپنی طرفوں نہیں سن بولتے، رب دی طرفوں وہی نازل ہوتی سی۔ حدیث بھی اللہ دی وحی دا نام ہے۔ نبی پاک اگر خود کوئی فیصلہ کرنا ہوندا آپ کہہ دیندے برا ٹھیک کر رہے ہیں۔ آپ نے فرمایا برا تو جلدی کیتی ہے، دل میرا بھی کر دے لیکن اللہ اللہ حکم نہیں آیا۔ او بات دا مسئلہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں سارے یاراں نوں نا ملن دا مناج باہر نا بیت اللہ تو باہر مینا دے اندر ٹائم دیتا، راتی اتھے ملیں گے، اجتماع نہیں کرنا، کافر پھر حملہ کر دیں گے۔ کیوں؟ کیونکہ اکثر مسلمان حبشے دی طرف ہجرت کر کے چلے گئے، مکے تھوڑے مسلمان سن تے ظلم ستم ہوندا سی۔ نبی پاک نے فرمایا اجتماع تمو نہیں کرنا، راتی اتھے ملیں گے۔ اللہ دے پاک پیغمبر مینا وچ 12 ذی الحج دی رات سیدنا عباس ابن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ اس وقت مسلمان نہیں سن ہوئے،
لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال چچے ابو طالب تو بعد سب تو زیادہ پیار سیدنا عباس رضی اللہ عنہ کر دے سن عباس رضی اللہ عنہ نو محبت سی راتی کہن لگے پتیجا کلا نہ جا ہو سکتا ہے قریش والے تیرے تے حملہ کر دین میں تیرے نال جانا نبی علیہ السلام دے نال آئے مینا دے اندر ملاقات ہوئی جو ہی مینا دے اندر ملاقات ہوئی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار اپنے ایمانی جذبے تے محبت نال بڑے سرشار آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 4 باتاں تے بیعت ہوئے گی 4 گلاں تے بیعت ہوئے گی جی جی اللہ دے پیغمبر کیڑیاں 4 چیزاں نے جنہاں تے بیعت ہوئے گی آپ نے فرمایا پہلی چیز ہر حال دے اندر تانوں میری فرما برداری کرنی پے گی میری بات مننی پے گی جیسے بھی حالات ہون رات ہوئے دن ہوئے جو حکم آئے گا اس حکم نو تسلیم کرنا پے گا جی اللہ دے پیغمبر حاضر دوسرا نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جدوں دی مال دی پیسے دی ضرورت پے گی تواڈے حالات تنگ ہون تواڈے حالات خوشحالی والے ہون اچھے ہون کیسے بھی حالات ہون اسلام واسطے اپنا سارا مال قربان کرنا پے گا اللہ دے پیغمبر حاضر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیسری چیز آپ نے فرمایا میرے صحابہ وعدہ کرو ہر نیکی دا حکم دیو گے تے ہر برائی تو روکو گے جڑی نیکی والی بات ہوئے گی کوئی نہیں کر رہا ہوئے گا وہ لوگاں تک پہنچاؤ گے اے دین دا اہم فریضہ ہے جنہوں اسی بھول چکے ہیں اسی نیکی دا حکم دینا ہی چھڑ دیتا ہے تے برائی تو روکو گے اللہ دے پیغمبر وعدہ ہے چوتھی بات نبی علیہ السلام نے فرمایا اپنی جان تے مال تے عزت تے اپنی اولاد تے اپنے والدین تو ود کے میرا دفاع کرو گے اللہ دے پیغمبر جانم ہی دے دیں گے ہاتھ تے بیعت کرن لگے نا نبی پاک دے یار تے نبی پاک دے یار اسد بن زرارہ کھڑے ہو گئے کہنے لگے اللہ دے پیغمبر 1 منٹ اجازت دیو جی آپ صلی اللہ علیہ وسلم دے یار کہنے لگے او قوم والے سوچ لو ہن سوچ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اوتے بیعت کرن دا مطلب ہے ساری دنیا تہاڈی ساڈی دشمن ہو جائے گی جے اللہ دے پیغمبر تو جان دے سکدے ہو وعدہ کریا جے نہیں تے لارا نہیں لانا تے نبی پاک جوش ہوندا ہے نا 1-2 جشیلے نوجوان کٹھے ہو جان نا تے پھر تر جاندیاں نے قوماں نبی پاک دے یار برا بن معرور رضی اللہ عنہ کھڑے ہو کہنے لگے اسد بہ جا اسی سارا کچھ چھڈ کے آئے ہیں اسے خاطر آئے ہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم تو ہر چیز قربان ہوئے گی ساری قوم کھڑی ہو گئی آمنہ دے لال آتے بیت لو اسی اپنا سب کچھ قربان کرنو تیار ہاں نبی پاک دے ہاتھ دے ہوتے نا سارے ہاں بیعت کی تھی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیوں 2 جو صحابیات سن انہوں نے زبانی کلامی بیعت کی تھی ہاتھ دے ہوتے بیعت عورتاں نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کدی نہیں سی لی آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اگلے ایتھے بیٹھے ہوئے سن ایتھے تے شیطان دی ایک آواز آئی ہے غیبی آواز او قریش والے ہو تسی برباد ہو گئے ہو قریش والے ہو تہاڈے خلاف فیصلے ہو چکے ہیں ہن تہاڈا کچھ بھی نہیں رہنا جو ہی یہ بات آئی نا تے او سارے ویکھن لگ پے کتھوں آئی آواز نبی پاک نے فرمایا خاموش ہو جاؤ اے شیطان ہے مناج کنکریاں مار دے نا شیطان نو ایتھوں اے شیطان نے آواز دتی سی قریشی ستے پے سن قریشیو تسی ستے پے ہو محمد صلی اللہ علیہ وسلم ایتھے اجتماع کر رہے ہیں ایڈا بڑا اجتماع تہاڈے خلاف ہو رہا ہے تسی برباد ہو جاؤ گے جو ہی شیطان دی آواز آئی سارے قریشی اپنے گھراں چوٹ کے تلواراں لے کے باہر آ گئے آپ نے فرمایا میرے صحابہ اپنے اپنے خیمے وچ وڑ جاؤ جو ہی آپ دے صحابہ اپنے اپنے خیمے وچ گئے تے آپ دے صحابہ کافراں دے نال رل کے آئے سن او مدینے دے کافر بھی سن اے قریشی ہر خیمے وچ گئے دسو اے کنے کنے محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے بیعت کیتی او جڑے کافر مدینے والے سردار سن نا انہاں سارے قسماں چوک دتیاں اساں تے بیعت کیتی کوئی نہیں مسلمان خاموش رہے قریشی پھر جا کے سو گئے اللہ پاک نے فرمایا صرف قریشی برباد نہیں ہوئے اللہ نے شیطان نو بھی برباد کر دیتا اے بیت عقبہ ثانی سی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو ہی ہجرت دی دعوت ہے اللہ دے پیغمبر دے ہاتھ دے اتے بیعت کیتی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہن لگے اپنا سارا کچھ قربان کر دیاں گے پھر انہاں لوگاں نے قربان کیتا بھی صحیح آخری بات بیان کریے تھے بات مکائی ہے اللہ دے پاک پیغمبر دے یاراں نے نبی پاک نے اگلے دن
ہجرت دی اجازت دے دیتی ہے جڑا جڑا بندہ کلیاں کلیاں ہجرت کرنا چاہتا ہے کر جائے یہ کوئی سوکھی گل نہیں سی ہجرت کرنا یہ کوئی آسان گل نہیں سی ہجرت کرنا ایتھے پتر پردیس سے جا رہا ہوئے کسی ہاسٹل وچ پڑھن واسطے مدرسے جا رہا ہوئے سکول یا کالج جا رہا ہوئے ماواں دیاں اکھاں ڈول پوندیاں نے پتر نو ہفتہ پورا کس طرح پتر دیاں جدائیاں برداشت ہون گیاں اے نوجوان بیٹے جا رہے نے ماما رو رہی نے وے میرے پترو اگے پتہ نہیں روٹی ملنی نہیں ہے کہ نہیں اگے پتہ نہیں مکان تے پیسے تے دولت ملنی نہیں ہے کہ نہیں پتہ بھی نہیں کیڑی جگہ تے جا کے رہنا چھوڑ کے نہ جاؤ نبی پاک دے یار اپنا سب کچھ قربان کر کے مدینہ پاک کی طرف چلے نے اللہ دے پاک پیغمبر دے کی یار نے اس یار دا نام سیدنا صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ حضرت بھی وقار نبی پاک دا یار بڑا دولت مند صحابی ہے اپنا سارا مال چکے اپنے دروازے دے کول ایک کھڈا کھٹے ہے اس کھڈے دے اندر سارا سونا اس کھڈے دے اندر دبا کے اتوں پور کے تے رات دے وقت سفر کرن لگے جڑے ویلے نبی پاک دے یار نے سفر شروع کیتا کافروں نے آ کے حملہ کر دیتا مشرکین مکہ نے آ کے حملہ کر دیتا گرفتار کر لیا صہیب نو گھر دے اندر لے نے اگلا دن ہویا اس طرح کوشش کیتی ہے لیکن نہیں جان دیتا گیا تیسرا دن ہویا پوری تیاری دے نال تیر وغیرہ لے کے آئے تے صہیب نو تیر چلان دی بڑی جاج سی صہیب تیر چلان دے اندر بڑا ماہر سی صہیب دے سامنے آ گئے نے آ کے آکھن لگے صہیب نہیں جا سکدا صہیب دے نال انہاں دی لڑائی شروع ہو گئی ہے صہیب کہن لگا مکے والے ہو تھانوں اس بات دا علم ہے میں مار تے سکدا ہاں لیکن مدینے پاک دے اندر لازمی جانا ہے کیونکہ امن دے نال تو بغیر دل نہیں لگدا محترم سامعین کرام نبی پاک دے یار نو کہن لگے مکے والے صہیب جدوں تو مکے چاہے سے تیرے کولوں کوئی پیسہ نہیں سی غریب بندہ سے ہن مکے وچ دولتاں تو کٹھیاں کیتیاں نے تے مکے چھوڑ کے جا رہے ہیں اسی نہیں جان دیاں گے صہیب کہن لگا او مکے والے ہو جے تانوں دولتاں نال پیار ہے جے تانوں پیسے نال پیار ہے جے تانوں پیسے نال محبت ہے پھر جاؤ میرا مکان بھی اج تو بعد تواڈے ذمہ میری دولت بھی ساری قربان ہے میری زمین بھی تسی لے لو میرے جانور تے میرے ڈنگر بھی تسی لے لو تے اگلی گل سنو میرے دروازے دے نال کھڈا کھٹو اوتھے سونا بھی دبے ہوئے او سونا بھی سارا تسی لے لو مینوں مکے تو مدینے جان دیو آمن دے لال نے رات دے وقت سودا کیتے لوگو نبی پاک دے یار رات دے وقت اپنی دولتاں قربان کر کے مدینے دے سفر تے جا رہے ہیں کئی دن گزر گئے نے صبح دا سورج طلوع ہو رہے ہیں آمن دے لال مسجد دے اندر بیٹھے ہوئے نے نبی پاک دی نظر پئی ہے سامنے سیدنا صہیب آ رہے نے مسجد قباء وچ بسی قباء اللہ دے پیغمبر تشریف فرما نے آسمان تو جبریل امین آ گئے اللہ دے پاک پیغمبر حق تے آن والے دا بن گئے کہ تانوں سلام کرے لیکن صہیب دی قربانی دے کے آ رہے ہیں خود جا کے صہیب نو سلام کرو آمن دے لال خود بھی کھڑے ہوئے اپنے صحابہ نو نال لیا سامنے صہیب آ رہے ہیں آپ نے فرمایا مبارک ہون میرے یار صہیب مبارک ہون میرے یار صہیب رات دے اندھیرے وچ جڑا تو سودا کر کے آ رہا سے او سودا تیرا اللہ پاک نو بڑا پسند آیا ہے او سودا تیرا اللہ پاک نو بڑا پیارا لگا ہے اکھاں وچوں سونڈل پے آمن دے لال تسی اوتھے موجود نہیں سو کوئی بھی اوتھے موجود نہیں سی میں جڑا سودا کر کے رات دے اندھیرے وچ کر کے اللہ دے پاک پیغمبر تانوں کیویں پتہ لگ گیا آمن دے لال نے فرمایا وا صہیب اللہ نو اتنا پسند ہے تیرا سودا ساری دنیا دی دولت قربان کر کے ہجرت کر کے اللہ دی راہ چاہے اللہ نے تیری شان وچ اپنا قرآن نازل فرما دیتا ہے قیامت تک واسطے لوگ آندے رہن گے صہیب دے تذکرے پڑھدے رہن گے صہیب دے تذکرے ہوندے رہن گے محترم سامعین کرام اللہ فرماتا ہے یا ایھا الرسول بلغ ما
أنزل إليك من ربك فإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. اللہ دے دین نو تساں پہنچانا ہے، اللہ دے دین واسطے قربانیاں تساں دینیاں نے. واللہ یعصمک من الناس. اللہ دنیا وچ بھی عزتاں دے گا، آخرت وچ بھی عزتاں دے گا. رہی انہاں لوگاں دے سازشاں دی بات، اللہ انہاں ظالماں دیاں سازشاں تو تانوں بچا کے رکھے گا. انشاءاللہ یہ تذکرے ہوندے رہن گے. اج دے جمعے تو تانوں مینوں سبق کی ملے ہے. سب تو پہلا سبق یہ کہ جدوں کسی نے گل نہ مننی ہوے نا، پھر جنیاں مرضی دلیلاں دے لو انہیں مننی نہیں ہوندی. ضد دا کوئی علاج نہیں. جدوں ہدایت دی تڑپ ہوے نا، اچھے راستے دی حق بات دی تڑپ ہوے نا، اللہ ہدایت انہاں نوں دیندا ہے. اللہ فرماندا ہے یہدی الیہ من ینیب. اللہ پاک ہدایت انہاں نوں دیندا ہے جڑے ہدایت دی طرف کوشش کردے نے، چاہت رکھدے نے. اے ساریاں نشانیاں ویکھی کھڑے سن، چند دو ٹکڑے ہو کے ویکھی کھڑے سن، لیکن ہدایت نصیب وچ نہیں سی، کوشش نہیں سی، نہیں ملی، ضد کیتی رکھی ہے. جیڑا ہدایت دی طرف کوشش کرے اللہ پاک روم وچوں اٹھا کے صہیب رومی بنا دیندا ہے. آپ نے فرمایا جنت وچ روم دے وچوں سب تو پہلے صہیب رومی اللہ دی جنت تے جائے گا. حبشے وچوں سب تو پہلے بلال حبشی اللہ دی جنت تے جائے گا. عرب وچوں سب تو پہلے میں اللہ دی جنت تے جاواں گا. اے اللہ نے اس طرح کیوں دتیاں نے؟ روم وچوں اللہ نے غریب نو اٹھایا ہے، مکے دا مالدار بنایا ہے، انہیں قربانی دیتی ہے مال دی. اللہ پاک نے مدینے پہنچے تو دی شان وچ قرآن نازل فرمایا. یہ ساریاں شاناں بلال نو حبشے تو اٹھایا ہے، اللہ نے چلدا زمین تے جنت دے اندر قدماں دی آہٹ سنائی. یہ ساریاں انہاں چیزاں دیاں برکتیں ہدایت دیاں. ہدایت اس نو ملدی ہے. پہلا سبق یہ ملیا کہ جڑا بندہ ہدایت دی تگو دو کرے، کوشش کرے. دوسرا سبق ہے جدوں سردار ٹھیک ہوئے تے قوم بھی ٹھیک ہو جاندی ہے. وہ سردار نے ماریا سی نا نیزہ اپنے پیر تے کہن لگا میں اج مر جاواں دا. پوری قوم پیچھے کھڑی ہوئی تے سردار کھڑا ہویا، ہردی ہوئی بازی جت گئے. کس بنیاد تے کہ سردار دی نیت ٹھیک ہو گئی سی. ادھروں سیدنا مسعد بن معاذ سردار نے کلمہ پڑھیا، پوری قوم نال آ کے ڈٹ کے دعوت پیش کیتی ہے. پوری قوم کھڑی ہو گئی ہے. لہٰذا سردار دا حق بندا ہے اپنی قوم نو، وڈے وڈیرے دا حق بندا ہے اپنی قوم نو یہ باتاں دستا رہے اور دین دی دعوت دیندا رہے. اے ٹھیک ہو جائے پوری قوم ٹھیک ہو گئی. اور تیسری بات، عورتاں دے ہاتھ دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیعت نہیں کروائی، پردے وچ کروائی ہے. اج دے پیر آکھن جی منہ تو جڑا ہے نا چہرے تو پردہ ہٹا، کل قیامت والی نہیں مارتا کو سنجنے سا کیویں پتہ کیویں لگ سی مرید نہیں ہے. اے ہو جے اوتے لبنے لبنے ہی کوئی نہیں. ہاں ایتھے جتے نبی کمرے ہون گے اوتے ہو جے کوئی نہیں جے لبنے. حقیقی بات جے اپنے ایمان نو بچاؤ ایسے لوگاں تو. اللہ دے ولیاں دی قدر کرو، اللہ دے ولیاں دی خدمت کرو. لیکن اے دا اے مطلب نہیں کہ کسی اللہ دے ولی دے سامنے تہاڈی بیوی بغیر پردے تو بیٹھی ہوئے، تہاڈی عورت بغیر پردے تو، اس طرح نہیں ہوئے. چوتھا سبق اج دے سبق وچوں اج دے اس جمعے وچوں یہ ملیا کہ ہجرت انبیاء دی اولیاء دی سنت ہے. جس علاقے جس جگہ تے تہاڈے دین نو خطرہ ہوے، تسی دین تے عمل صحیح طرح نہ کر سکدے پے ہو، اوتھوں ہجرت کرنا تہاڈے واسطے ضروری ہے، فرض ہے، اہمیت دا عامل ہے. اوتھے رہنا نہیں بندا. باہر دے ملک کنٹریز دے اندر اگر کوئی دین نو خطرہ ہے تو ہجرت کرنا ضروری ہے. اگر تسی ایسے محلے وچ بیٹھے ہو جتھے تہاڈے بچیاں دے خراب ہون دا خطرہ ہے، تہاڈے بچیاں نو تکلیف ہوندی ہے، تہاڈے دین نو خطرہ ہے، تہاڈے ایمان نو خطرہ ہے، تہاڈی عزت نو خطرہ ہے، اوتھوں ہجرت کر کے مسجد دے قریب کسی اچھی جگہ تے گھر لینا چاہیے. اور پنجواں جڑا سبق ملے وہ اے کہ دین اسلام واسطے قربانیاں دینیاں پیندیاں. ہر قسم دیاں قربانیاں، اے رسومات دیاں قربانیاں دینیاں پیندیاں نے. اللہ اپنی رحمتاں عطا فرماندا ہے. قربانیاں ضائع نہیں ہوندیاں. بھاویں رات دے اندھیرے سودے ہون، اللہ انہاں سودیاں نو اٹھا کے آسمان تو قرآن بنا کے قیامت تک واسطے روشن کر دیندا ہے. اے اللہ دا وعدہ ہے. اس تو علاوہ کئی واقعات سن، اگلے جمعے تو انشاءاللہ کوشش کراں گا کہ تفصیلاً بیان ہوندے رہن. اور چھٹا اور آخری سبق یہ ہے کہ دین اس چیز دا نام ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات ہوئے. صحابی سی نبی پاک دا، عمل انہیں کیتا ہے، عمل چنگا سی، نیت بھی چنگی سی. لیکن اللہ دے پیغمبر دے کول آیا، آپ نے بھی یہ نہیں فرمایا کہ تیرا عمل غلط سی یا نیت غلط سی. آپ نے فرمایا ہلے اللہ والوں حکم نہیں سی آیا، تو ایسا عمل جلدی کیتی ہے. لہٰذا کسے دی اچھی سوچ، کسے دی اچھی فکر دین نہیں بن سکتی. دین وہ بنے گی جس تے مہر نبی پاک
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہوئے گی۔ اللہ پاک کو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔